پتہ لگ سی خوف دا پیپر کیویں ہا جو دا پیپر کیویں ہا اے 5 پیپر مشکل ہن لیکن 5 گھنٹے وچ حسین دے تل وجہ کیا ہے وجہ اے ہے جڑے مدرسے وچ پڑھدا رہ گئے ٹیچر قابل ہن حضرت صاحب تیاری قابل ہے جندا ٹیچر نانا مصطفیٰ ہوئے جندا ٹیچر بابا علی المرتضی ہوئے جندا استاد اما فاطمہ تو زہرا ہوئے جندا ٹیچر حسن مجتبہ ہوئے او کیوں نہ دے چین دیندا ہے قرار دیندا ہے حسین زندگی سوار دیندا ہے اچھی بولیا ہاتھ چاہتے جڑے حسین دے نام تے پھر دے ہو یار چین دیندا ہے قرار دیندا ہے حسین زندگی سوار دیندا ہے حسین زندگی سوار دیندا ہے ساڈا عقیدہ تے ایمان نیزے تے چڑھ کے پڑھیا قرآن کھارے چنے پڑھتا ہوں نیزے تے پڑھتا ہوں اچھی آکھو ساڈا عقیدہ تے ایمان نیزے تے چڑھ کے پڑھیا قرآن یزیدیت نو مار دیندا ہے یزیدیت نو میں چہرے دے رکھنا چاہتا سی یزیدیت نو مار دیندا ہے حسین زندگی سوار دیندا ہے پڑھ دیتا ہے ساری برکت حسین دی کچھ بولو یار جیڑا تو کلمہ پڑھ دے ساری محنت حسین دی تیرے سر دے درد پوے تو مسجد نہ ویندا وہ کو 120 تلواراں لگیا پین سجدہ کردا کسی بولو یار واہ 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 کیا بات ہے کیا ساری برکت حسین دی بولے دے ذرا زہرا دا بابا راضی تھی ساری برکت حسین کمال پڑھی ساری برکت حسین دی ایک وقت میں شعر نہیں پڑھتا پہ جو کوئی میرے کو ویلا نے وے میں حضور دے صدقے رجا ہویا مولیہ سبحان اللہ میں کرے کہیں دے تر تو منگل والا نہیں میرے علاقے دے ایم این اے ایم پی اے دے چنگے ہومن تے پھر دل گندے ہومن تے میرے کو ڈر دیں